السلام علیکم۔ میں تہاڈی اپنی جانی پہچانی دادی 420، مکیندی 30 تے دیندی 20۔ اج جیہڑی ویڈیو بنائی ہے نا، ایہہ ہے نشہ فروش ویڈیو والے۔ جیہڑے بندے میری عمر دیاں دادیاں، نانیاں بہہ کے چرس وچیندیاں، کچھ اچ گھتی ودی ہوندیاں تے ودی ہوندیاں نیں، آہدیاں بھئی جیہڑا نہ اسی تاں بڑیاں ہاں چنگیاں۔ بھائی، ساڈا ملک جدوں بنیا ہی نا، پتہ نہیں لکھاں جاناں گئیاں، اس توں بعد کتنیاں جاناں گئیاں، ساڈا پاک پاکستان ملک بنیا۔ اس ملک نوں اساں ہمیشہ واسطے شاد و آباد ویکھنا چاہنے ہاں اور دشمن نوں بھجاونا چاہنے ہاں۔ ساڈے اپنے چ جیہڑے کم شروع ہو گئے نا، انہاں کماں توں بچو، نشے توں بچو۔ اپنے بالاں نوں وی جیہڑا نا نصیحت کرو، نشہ بری بلا ہے، جان لیوا ہے۔ تے انہاں نوں پڑھاؤ۔ انہاں نوں پڑھاؤ، انہاں نوں لکھاؤ۔ اللہ دی ذات جدوں پاسا پرتیندا ہے نا، تے بخت آمدا ہے۔ تے انشاءاللہ ایہو جیہا آمدا ہے جو مڑ اگلیاں پچھلیاں خرچے ساریاں جیہڑیاں نا گھروں نکل ویندیاں۔ اپنے ملک واسطے اچھے بنو، ملک دی سوچو، ملک دی سوچو۔ ملک مہنگائیاں وی ہوندیاں رہ ویندیاں، سستا دور ہی آ ویندا ہے۔ ایہہ سارے امتحان میرے اللہ پاک دے، اور اللہ پاک دا شکر ادا کرنا چاہیدا ہے۔ ہر حکومت دے وچ ایہو جیہے مسئلے ہوندے پئین، پر انہاں مسئلیاں نوں دور کرو، انہاں خامیاں نوں دور کرو۔ ساڈا جیہڑا ہے ٹی وی بن چکے نیں، ساڈا ٹی وی ہے وجلانا ٹی وی، اینوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ اس توں بعد ساڈا ٹی پی جھنگ ہے، ٹی پی جھنگ نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ساڈی ہر ویڈیو دے وچ انشاءاللہ تہانوں ایہو جیہا جواب ملسی، ایہو جیہے حساب ملسن۔ اج ساڈے نال اک ہور ٹیم ہی آئی ہوئی ہے، پنجابی منڈا۔ پنجابی منڈے والے ساڈے نال آئے کھلے، میرے کامیاب شاگرد ببلو کہرا، حسن جانی، ایہہ کھلے۔ اس توں بعد میرے کامیاب شاگرد مہر یاسین نول، جنہاں بڑی محنت کیتی ہے، محنت کر کے اگے آئے۔ اور ایہہ اک بچہ ہے وجلانا سیال، سلمان خان، بہت اچھا بچہ ہے۔ میں اینوں تری ویڈیو چ لے کے آ رہی ہاں۔ اک ایہہ بچہ ہے، مہر نول ہے، نول ہے نا پتر؟ جی ہاں۔ کی ناں ہے تیرا؟ عمر فاروق۔ عمر فاروق۔ بڑے اچھے بچے نیں اور کم کریندے پئے نیں۔ نال ایہہ وی کم کرو بھئی سکول دی پڑھائی وی جاری رکھو۔ ٹھیک ہے نا میرا بچہ؟ جی، جی، ٹھیک ہے۔ نال ایہہ سارے کھلے نیں اور ساڈے اس ٹی وی، ٹی پی جھنگ نوں سبسکرائب کرو، ٹی پی جھنگ نوں لائک کرو۔ پاکستان زندہ باد۔ زندہ۔